بسم اللہ الرحمن الرحیم اللہ وبرکاتہ۔ حضرت صحابہ رضی اللہ تعالیٰ عنہ دی شام تے چند اشعار پڑھاں گا، توجہ ظاہر میری طرف ہونی چاہیے اور جنہ دے دل میں صحابہ رضی اللہ تعالیٰ عنہ دی محبت ہے وہ اونچی آکھیں گے سبحان اللہ۔ انہاں دتیاں نے جانا نالے محال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے محال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ صحابہ دتیاں نے جانا نالے محال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ او حبشی نو ویکھ لو سارا بھی نہیں ڈولیا، اگ تے انگاریاں اتے ہولی تے نہیں بولیا۔ او حبشی نو ویکھ لو سارا بھی نہیں ڈولیا، اگ تے انگاریاں اتے ہولی تے نہیں بولیا۔ کیویں سانو حوصلے بلال دیتے نے، کیویں سانو حوصلے بلال دیتے نے۔ صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں تو قربان ہو گئے، آقا دے اشاریاں تو قربان ہو گئے، جنت دے انہاں لئی اعلان ہو گئے۔ جڑے مندیو صحابہ نو جنتے سارے سبحان اللہ کو، جنت دے انہاں لئی اعلان ہو گئے۔ گھر بار بال بچے بار دیتے نے، گھر بار بال بچے بار دیتے نے۔ صحابہ دتیاں نے جانا نالے محال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آخری اشعار سیدنا ابو بکر صدیق خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق سنیے۔ اللہ اکبر اللہ۔ او جیدی یاری دا پہلا نمبر ہے، جیرا آج بھی روزے دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ او جیدی یاری دا پہلا نمبر ہے، جیرا آج بھی روزے دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ اگلا جملہ توجہ نال سنی۔ او جس دم میرے آقا دا دشمن اے زمانہ ہا، جس دم میرے آقا دا دشمن اے زمانہ ہا، اس دم میرے آقا دا ابو بکر دیوانہ ہا، اس دم میرے آقا دا ابو بکر دیوانہ ہا۔ اللہ چن کے یار نو یار دیتا ہے، نالے توڑ دا پہرے دار دیتا ہے۔ اللہ چن کے یار نو یار دیتا ہے، نالے توڑ دا پہرے دار دیتا ہے۔ میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ جگ بھی من گیا ہے، قرآن بھی من گیا ہے، نبی اقدس صلی اللہ علیہ وسلم دے فرامین بھی من گیا۔ اللہ اکبر۔ رب قرآن کھول رب دا پڑھ اذہما فی الغار، قرآن کھول رب دا پڑھ اذہما فی الغار، قرآن کھول رب دا پڑھ اذہما فی الغار۔ ہجرت دے لئی نبی نے کیتا ہے جنوں تیار، ہجرت دے لئی نبی نے کیتا ہے جنوں تیار۔ حضرت ابو بکر صدیق کی عظمت، اللہ جبرائیل نبی کو چل کے آئے، اللہ اکبر۔ اور نبی صلی اللہ علیہ وسلم آقا نے دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم سیدنا ابو بکر صدیق دے دروازے تے چل کے گئے۔ ہجرت دے لئی نبی نے کیتا ہے جنوں تیار، او جدا آقا در کھڑکایا ہے۔ ایک بار اونچی آواز سبحان اللہ۔ شان ابو بکر صدیق رضی اللہ
جنے بھار نبوت جایا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر اچھ دیاری دا پہلا نمبر ہے جیرا اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر السلام علیکم ورحمۃ اللہ